موجم کبیر دی روایت ہے، حضور جان کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من صلی علی یوم الجمعۃ کانت شفاعۃ لہ عندی یوم القیامہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ جمعے والے دن میری ذات اتے درود پاک پڑھ دے، اس بندے دے واسطے بروز قیامت میری طرفوں شفاعت واجب ہو جاندی ہے۔ شفاعت یعنی سفارش۔ بروز قیامت سرکار نے فرمایا کہ میں جمعے والے دن درود پاک پڑھن والے دے واسطے سفارش کر کے اس نو بخشوا کے جنت دے اندر داخل کرواواں گا۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا، ان الدین عند اللہ الاسلام، کہ اللہ دے نزدیک جڑا دین ہے اس دین دا نام اسلام ہے۔ مفسرین فرماندے نے کہ اس آیت دا مطلب اے وے کہ اللہ دے نزدیک جڑا دین مقبول ہے اور جس دین اتے قائم رہن دی بنیاد تے بروز قیامت بخشیا جائے گا، اور جڑا دین کامیابی دا دار و مدار ہے وہ دین اسلام ہے۔ دین اسلام ایک مکمل ضابطہ حیات ہے۔ اللہ رب العالمین نے اس دین نو دین حنیف قرار دیتا۔ دین حنیف دا مطلب کہ ہر باطل تو جدا، حق تے باطل درمیان فرق کرن والا۔ دین اسلام اس پوری کائنات دے اندر او واحد دین ہے کہ جس دے اندر زندگی دے ہر شعبے دے حوالے دے نال رہنمائی موجود ہے۔ اور دین اسلام شروع دن تو لے کے تا صبح قیامت انشاءاللہ اپنی بھرپور تعلیمات دے نال قائم و دائم رہے گا اور ہر دور اندر انشاءاللہ غالب رہے گا، کیونکہ رب تعالیٰ دا وعدہ ہے اللہ اپنے دین اسلام نو خود غالب کرے گا، اور جس اسلام نو اللہ غالب کرن دا ارادہ کر لیا کوئی دوسرا اس نو مغلوب نہیں کر سکتا۔ دین ہر دور دے اندر اسلام ہی غالب رہے گا۔ اے دین اسلام چند چیزاں اس دیاں بنیاداں نے۔ ویسے تو دین اسلام بہت وسیع، اتنا وسیع کہ بندہ ساری زندگی بھی اگر دین پڑھدا رہے دین ختم نہیں ہوندا، بلکہ شروع تو لے کے آج تک جتنے علماء آئے نے، جتنے صلحاء سلف صالحین آئے نے، انہوں نے بھی جو کچھ مسئلے دین شریعت بیان کیتی اے بھی مکمل نہیں، اجے بھی اے کما حق ہو مکمل نہیں ہوئی۔ اللہ نے دین اسلام نو اتنی وسعت عطا فرمائی، اس کی تعلیمات اتنی وسیع نے، ہر شعبے دے اندر ہر مسئلے تے ہر زندگی دے موڑ اتے اللہ تبارک و تعالی نے دین اسلام اندر، قرآن و سنت اندر، شریعت محمدی اندر رہنمائی رکھی ہے۔ لیکن اس وسعت نو سمجھن واسطے بندے نو اپنی زندگی دین اسلام سکھن واسطے وقف کرنی پوے گی، تاں جا کے دین اسلام دی ہر چیز سمجھ آئے گی۔ لیکن چند ایک بنیاداں نے جنہ دا ہر عام و خاص، ہر عام یعنی عوام، خاص یعنی علماء، ہر ایک نو پتہ ہونا چاہیے، انہاں دا پتہ ہونا ضروری تے فرض ہوندے۔
उन्हां चीज़ां दे बारे च जानना सीखना ये ज़रूरी ते लाजिम होंदा है। ये वो चीज़ां कहलांदियां ने जिहड़ियां चीज़ां इस्लाम दी बुनियाद ने, दीन दी बुनियाद ने, जिन्हां दी बुनियाद ते इस्लाम दीन कायमो दायम रहेगा। अहादीस दे अंदर और कुरान दे अंदर इस दी वजाहत इरशाद फरमाई गई और कई चीज़ां नूं बतौर बुनियाद हुजूर जाने कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबा और आले बैत नूं बयान फरमाया और उन्होंने अगे उम्मत तक इस नूं पहुँचाया। एक रिवायत जड़ी अहादीस दी कुतब दे अंदर बड़ी ही कसरत दे नाल मौजूद है और हर मशहूर किताब अंदर तकरीबन यह रिवायत यह हदीस मौजूद होवेगी, मुख्तलिफ रावी ने और मुख्तलिफ अल्फाज ने, लेकिन चीज़ एक ही है। एक रिवायत जड़ी मैं अर्ज़ करन लगा है इस सही बुखारी अंदर मौजूद है और बुखारी अंदर भी एक तो ज़्यादा बारी मौजूद है, मुस्लिम अंदर भी, तिरमिज़ी और दीगर कुतुब हदीस के अंदर भी ये रिवायत मौजूद है। जनाब सैयदना अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु आप इस रावी ने आप इरशाद फरमाते ने हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सानू ए इरशाद फरमाया बुनियल इस्लामु अला खम्स कि इस्लाम दी बुनियाद 5 चीज़ां ते है। बुनियल इस्लाम, इस्लाम दी बुनियाद रखी गई अला खम्स 5 चीज़ां ते, यानी यह 5 चीज़ां ने जड़ियाँ दीन दियाँ बुनियादी ते अहम तरीन चीज़ां ने और इसनों आम तौर पर असी अरकाने इस्लाम दे नाम दे नाल भी जानते हाँ। जदों कोई पूछे कि अरकाने इस्लाम की ने तो असी इस हदीस पाक दे अंदर जड़ियाँ चीज़ां बयान कीतियां गईयां इसनों अरकाने इस्लाम दे तौर पर बयान किया जाता है। रुकन मतलब होता है अहम चीज़, रुकन ज़रूरी चीज़। जिवें मिसाल के तौर पर जमात दे नाल नमाज पढ़नी है तो जमात दे वास्ते कम अज़ कम 3 बंदे होना ज़रूरी ने। ये 3 बंदे जमात का रुकन ने, 3 नहीं होणगे तो फिर जमात नहीं हो सकेगी। अगर अकल्ला होवेगा एक बंदा तो फिर जमात नहीं होनी क्योंकि रुकन नहीं पाया जा रहा। इस वास्ते रुकन उस चीज़ को क्या जानता है जिहड़ी ज़रूरी अहम और लाजिम होंदी है। अगर वो चीज़ होवे तो शय दा वजूद तां होंदा है, अगर वो शय ना होवे, अगर वो रुकन मौजूद ना होवे तो शय दा वजूद भी नहीं होंदा। खैर इस रिवायत के अंदर 5 चीज़ों को बुनियाद करार दिता गया, 5 अरकान इस्लाम बयान किए गए। सब तो पहला रुकन वो है जी इस गल दी गवाही देना कि अल्लाह तो सिवा कोई माबूद नहीं, मुहम्मद अल्लाह दे बंदे थे, अल्लाह दे रसूल ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। पहली गल है वे यानी कलमा तय्यबा पढ़ना, इकरार करना, इकरार करना अल्लाह दे एक होण दा, अल्लाह तो इलावा किसी दे माबूद ना होण दा और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अल्लाह दा बंदा ते अल्लाह दे रसूल होण दा। ये पहली बुनियाद है दीन इस्लाम दी। ये पहली वो चीज़ है जिस ते इस्लाम कायम है। यानी ये चीज़ होवेगी जिस बंदे दे अंदर मुसलमान हो ही होवेगा। जिस बंदे दे अंदर यह चीज़ नहीं होनी उस बंदे दा दीन है ही कोई ना, वो मुसलमान है ही कोई ना। क्यों? अल्लाह जो एक ना मन्ने वो तो फिर ज़ाहिरी गल है मुसलमान ही नहीं। जरा अल्लाह तो इलावा किसी और नूं इबादत दे लायक समझे मुसलमान नहीं। जरा मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नो अल्लाह दा रसूल ना मन्ने वो मुसलमान नहीं। ये पहली बुनियाद है, पहली ज़रूरी चीज़ है जिस ते इस्लाम दी बुनियाद है। इस्लाम दी इसके उत्ते इमारत अल्लाह ने कायम फरमाई। दूसरी चीज़ इक़ामत सलाह, नमाज कायम करना। नमाज कायम करना दीन इस्लाम दा दूसरा रुकन और दूसरी बुनियाद है। नमाज कायम करने का मतलब क्या है ज़रा इसनों भी समझ लिया जाए। बाज़ लोग कहते ने कि असा नमाज कायम कर रहे हैं, किवें? असा नमाज नूं मनदे हैं, असा लोगों को कहते रहते नमाज पढ़िया करो, नमाज बड़ी ज़रूरी चीज़ है, आप भावें पढ़ी ना पढ़ी नमाज कायम करनी है, नमाज कायम हो गई, नमाज नूं मन लो, नमाज कायम। इसका मतलब की है?
اقامت صلاح اور قرآن دے اندر اقیم الصلاح دے الفاظ کتنی واری آئے نے؟ علماء فرماندے نے پورا قرآن پڑھیا جائے نا، پورا قرآن مجید دے اندر 700 تو بھی زیادہ واری اللہ نے نماز دا ذکر فرمایا ہے، 700 تو بھی زیادہ واری۔ اہمیت دا اندازہ بندہ لا لوے خود دی، 700 تو زیادہ مرتبہ قرآن دے اندر اللہ نے ذکر فرمایا نماز دا۔ نماز قائم کرنے دا مطلب کی ہے، یہ نہیں ہے کہ بندہ آکھے میں نماز نو مندہ ہے، میں نماز دا انکار نہیں کردا، نماز فرض ہے، نماز ضروری ہے، پڑھیں گے ثواب ہے، نہیں پڑھیں گے گناہ ہے، لہذا میں نماز سے قائم کر رہے ہیں۔ نماز قائم کرنے دا مطلب ہے نہیں کہ بندہ من کے پڑھے، نہیں، نماز نو قائم کرنے دا مطلب ہے کہ بندہ رکوع کرے، سجدہ کرے۔ اس دا حکم اللہ خود فرماندا ہے ورکعوا واسجدوا، اور دوسری جگہ تے ورکعوا مع الراکعین۔ اللہ خود ارشاد فرماندا ہے کہ نماز نو قائم کرنے دا مطلب کی وے کہ بندہ رکوع کرن والیاں دے نال رکوع کرے، سجدے کرے، نماز پڑھے۔ نماز پڑھے گا تو پھر اس نو نماز قائم کرن والا شمار کیتا جائے گا۔ اس دے اندر دو چیزاں بڑیاں ضروری نے۔ نماز قائم کرنا مطلب نماز پڑھنا، نماز دی حفاظت کرنا، نماز دی پابندی کرنا۔ اگر کوئی بندہ نماز دی فرضیت دا انکار کر دے اور نماز دے قیام دا بالکل ہی انکار کر دے، کہندہ نماز فرض کوئی نہیں، نماز ضروری کوئی نہیں، نماز لازم کوئی نہیں، تو یاد رکھو اے ہو جا بندہ نماز دے فرض ہون دا انکار کرن دی وجہ تو کافر ہو جائے گا، دائرہ اسلام تو خارج ہو جائے گا، کیونکہ اس نے فرض دا انکار کیتا۔ اور یہ ایسا فرض ہے جدا ذکر اللہ نے قرآن مجید دے اندر ایک واری نہیں، دو واری نہیں، 700 تو بھی زیادہ واری ارشاد فرمایا۔ اور جڑی کتب احادیث علماء نے لکھیاں نے، بخاری ہوئے، مسلم ہوئے، جڑی بھی ہوئے، اس دے اندر کتاب الصلاح جڑی ہے نماز دی کتاب، اس نو کتاب الطہارت تو بعد ذکر کیتا جاندہ ہے۔ یعنی پہلے کتاب الایمان، ایمان دیاں ضروری گلاں، کتاب الایمان تو بعد کتاب الطہارت، وضو، غسل، پاکی نہ پاکی، پاکی تو بعد اگلی چیز کتاب الصلاح نماز دے کتاب بیان کیتے جاندی ہے۔ نماز دے بارے سرکار دے فرامین بیان کیتے جاندے نے، اور نماز دے حوالے دے نال سرکار دے اتنے فرمان نے کہ جو ہزاراں اندر ہون گے، پتہ نہیں لکھاں اندر بھی ہون، تے اے بھی کوئی بعید نہیں۔ نماز دے فضائل، نماز دے مسائل، نماز دے حوالے دے نال ضروری چیزاں، نماز دے اندر کی کرنا ہے کی نہیں کرنا، اس ساری ٹوٹل کل ملا کے نماز دے حوالے دے نال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ہزاروں بلکہ لکھوں حدیثاں کے تو کتب حدیث دے اندر موجود نے۔ دو ارکان، دو بنیاداں اساں سن لیاں۔ تیسری بنیاد اسلام دی وہ ہے وَإِيتَاءَ الزَّكَاةِ، زکوٰۃ دینا۔ تیسرا اور بنیادی رکن ہے اسلام دا، زکوٰۃ ادا کرنا۔ زکوٰۃ یہ وہ چیز جس کا ذکر اللہ نے قرآن اندر ایک باری نہیں کئی باری ارشاد فرمایا ہے، اور آج اور آئندہ ایک دو جمعے انشاءاللہ ساڑھے بیان دا عنوان اے زکوٰۃ ہی ہوئے گا۔ ترتیب دے نال انشاءاللہ پہلے زکوٰۃ دے بارچ قرآن کی فرماندہ ہے وہ سنا گے، اور قرآن تو بعد اس دے فضائل اور زکوٰۃ ادا نہ کرن دیاں وعیداں جڑیاں حضور نے ارشاد فرمائیاں وہ سنا گے۔ فضائل و مسائل تو بعد انشاءاللہ اسی اگلا سٹیپ زکوٰۃ دے مسائل، زکوٰۃ دے حوالے دے نال کہ زکوٰۃ فرض ہونی کدوں ہے، کس تے ہونی ہے، کیویں دینی ہے، کس کس چیز سے زکوٰۃ ہے کس تے نہیں، اور زکوٰۃ دینی ہے تو کتنی دینی ہے اور کنو کنو دینی ہے، اس ساریاں چیزاں انشاءاللہ تفصیل دے نال بترتیب بیان کیتے ہیں جان گیاں۔ میرے خیال دے نال ٹائم دے اعتبار وچ اج دے اس بیان اندر سے صرف اور صرف قرآن و حدیث دے وچوں چند ایک فضائل نے ویسے بہت زیادہ نے، اساں وہی سنن اندر کامیاب ہو سکاں گے۔ خیر، زکوٰۃ دے حوالے دے نال بھی قرآن اندر کئی جگہ تے رب نے ارشاد فرمایا، اور زکوٰۃ نو گویا اللہ نے ایک بندے دے کامیاب ہون دی بنیادی علامت قرار دیتا۔ وہ کس طرح؟ 18واں پارہ ہے، اس دی ابتدائی آیات نے جنہوں نے فرمایا رب تعالیٰ نے قد افلح المؤمنون، کہ ایمان والے مومن کامیاب ہو گئے۔
کامیاب ہو گئے، فلاح پا گئے، اے نجات پا گئے، اے جنت دے اندر داخل ہو گئے، لیکن کیڑے ایمان والے؟ اگے اللہ نے تفصیل دے نال صفتاں بیان فرمائیاں کہ ایمان والے کیڑے؟ جڑے نماز قائم کرن، جڑے فرمایا زکوٰۃ ادا کرن، اور اگے مزید اللہ نے 10-12 صفات بیان فرمائیاں، اور فرما کے رب نے ارشاد فرمایا کہ جس مومن دے اندر اے صفتاں ہون گئیاں، ایک تے وہ کامیاب ہو جائے گا، اولئک هم الوارثون، اور نال یہ کہ اللہ اس نو وارث بنائے گا۔ کس دا وارث؟ الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ جس مسلمان دے اندر اے صفتاں ہون گئیاں، اللہ اس نو اپنی سب تو بہترین جنت الفردوس دا وارث بنا دے گا، مالک بن جائے گا۔ اللہ اس واسطے اس تے محل تیار فرما دے گا۔ زکوٰۃ ادا کرنا دین اسلام دا تیسرا بنیادی اہم ترین رکن ہے، اور قرآن پڑھیے تو اللہ نے نماز اور زکوٰۃ دا ذکر کئی مقامات اکٹھا فرمایا ہے۔ جیسے اسی آیت کریمہ سنی خطبے دے اندر اللہ فرماتا ہے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاۃَ، کہ نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ یہی الفاظ قرآن اندر 10-20 مقامات سے موجود ہیں، اور اقام الصلاۃ، ایتاء زکوٰۃ، اس طرح دے الفاظ، یعنی کہ زکوٰۃ اور نماز دا اللہ نے اکٹھا ذکر قرآن اندر کئی جگہ ارشاد فرمایا۔ اور اللہ فرماتا ہے وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ، کہ جڑے میری رحمت ہے نا، اس میری رحمت نے ہر شے نو گھیر لیا ہے، ہر شے نو گھیریا۔ فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ، اللہ فرماتا ہے ان قریب ہونا انجے میں اپنی رحمت انہوں دے دینی ہے جنہیں نماز قائم کرنی ہے اور جنہیں اپنے مال دے وچوں زکوٰۃ ادا کرنی ہے۔ یعنی آیت کریمہ جڑی میں پڑھی، اس دا مفہوم کی ہے کہ جڑا نماز پڑھے، زکوٰۃ دے وے، اللہ دی رحمت انہوں گھیر لیندی ہے۔ اللہ دی رحمت اس تے برستی ہے جڑا بندہ نماز تے زکوٰۃ دی پابندی کردا ہے۔ اور اس تو علاوہ بھی کئی مقامات نے، بلکہ قرآن مجید نے ایک پورا رکوع ایک ایسے بندے کے بارے ذکر فرمایا کہ جڑا بندہ زکوٰۃ دا منکر سی، جن نے زکوٰۃ ادا نہیں کی تھی۔ قرآن دا ایک پورا رکوع ہے، ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہ وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولي القوہ۔ آگے مکمل اے رکوع اللہ نے قارون دے بارے ذکر فرمایا۔ اللہ فرماندا ہے ان قارون کان من قوم موسیٰ، کہ جڑا قارون نامی بندہ سی نا، او حضرت موسیٰ دی قوم دا ایک بندہ سی۔ فبغى علیہ، تو سرکش ہو گیا۔ سرکشی کیویں آئی؟ وآتیناہ من الکنوز، اللہ فرماندا ہے کہ اساں انہوں ڈھیر سارے خزانے دیتے، اتنے خزانے کہ جڑے 2-4 بندے نہیں بلکہ روایات اندر آندا ہے کئی افراد اس دے خزانے دیاں چابیاں اٹھا کے ٹریا کر دے سن، اتنے خزانے اس دے کول سن۔ اللہ فرماندا ہے کہ اے قوم موسیٰ دا بندہ سی، انہوں اساں ڈھیر سارے کنوز خزانے عطا فرمائے۔ تے اس دے بارے مفسرین جڑا مکمل واقعہ لکھے، میں اختصار دے نال تھانوں عرض کر دیں۔ یہ جڑا قارون ہے نا، یہ حضرت موسیٰ دے چچا دا پتر ہے، یعنی حضرت موسیٰ دا پتریر، یوسہر اس دے والد دا نام ہے، اور او جناب موسیٰ دا بھتیجا چچا، یعنی کہ یوسہر دا بیٹا سی قارون، حضرت موسیٰ دا پتریر۔ جدوں اللہ نے حکم نازل کیتا قوم موسیٰ کی طرف کے زکوٰۃ دیتی جائے، تو انہوں ایک گل اچھی نہ لگی، یہ جناب موسیٰ دی بارگاہ آ گیا اور ان نے جناب موسیٰ دے نال ایک معاہدہ کیتا کہ میں ہر 1000 دینار دے وچوں 1 دینار دینا ہے، اور ہر 1000 بکری چوں 1 بکری دینی ہے۔ مزید چند ایک ان نے معاہدے کیتے کہ اس گل تے میں کاربند رہاں گا اور اپنی اینی زکوٰۃ میں ادا کراں گا۔ لیکن جدوں واپس گھر گیا ان نے حساب کیتا نا، جدوں جی میں ساڑھے بھی بعض رات اللہ سب انہوں توفیق عطا فرمائے اپنے مال دا حساب کر دینے۔ اچھا اس نے جا کے جدوں حساب کیتا نا، تے اس دا او اندازہ لانا کتنا مال سی، اس دا 1000 وچوں 1 دینار
اتنا ہو گیا کہ انہیں سمجھا کہ میرا تو ڈھیر سارا مال نکل جانا ہے، میں اس نو ادا نہ کراں تو میرا ڈھیر سارا مال مچ جائے گا۔ ہوں جی مثال دے طور تے مثال دینا ہے، ساڈا معاشرہ ایک بندہ، مثال میں ہی ہاں، 1 لاکھ میرے کو موجود ہے، صرف 1 لاکھ، میں اس 1 لاکھ تے زکات ہونے دی وجہ تو اس دے وچوں 2500 دینا ہے، تے ایک باری مینوں لگے گا کہ یار 2500 نکل جائے گا، پورا 2500 کسا ہو جائے گا، 2500 دا میں 4 دن راشن لے سکتا ہے گھر دا۔ اس طرح ہی انہیں جدوں حساب کیتا نا اپنا، او دا مال ڈھیر سارا بن گیا۔ حالانکہ 100 چو 2.5 روپیہ کتنا کو تھوڑی دی حیثیت ہی نہیں ہے، اللہ دی بارگاہ میں دین واسطے 100 چو 2.5 روپے یہ کی وقت ہے۔ خیر جدوں انہیں حساب کیتا نا تے انہوں بڑا عجیب لگا کہ نہیں یہ نہیں ہونا، میں اتنا مال دے دوں میرے کو پیچھے اتنا میرا مال کم ہو جائے گا۔ انہیں اپنی قوم نے کیتا اکٹھا، قوم نے کر کے آکھیا کہ اے جناب موسیٰ جڑے نے نا، اے ان تھوڑے مال بھی تھوڑے کو لین لگے نے، کوئی ان دا حل کڈو کہ انہیں تو ساڑی جان ماذ اللہ چھوٹ جائے، کو معافی ہو جائے۔ تے انہاں کہا تو ساڑا وڈا بننا ہے، بڑا تیرے کو مال ہے، تو کر فیصلہ پھر جو کرنا ہے۔ انہیں پھر ایک فیصلہ کیتا کہ 1000 درہم اور 1000 دینار، ایک مزید بھی نال سے کچھ چیز سی، اس دے بدلچ ایک فزانیہ عورت نو تیار کیتا کہ اے مال تیرا تو کرنا ہے انجے بھرے مجمع دے اندر جناب موسیٰ تے زنا دی بدکار دی تہمت لا دینی ہے، پھر ساڑا کم ہو جائے گا کہ لوگوں تو بس زن ہو جان گے اور انہاں دی گل نو نہیں منن گے۔ تو پھر موسیٰ دی بارگاہ دے اندر حاضر ہویا، کہنے کہ ساری قوم اکٹھی ہو گئی ہے، انہوں آ کے واز کرو، بیان کرو، خطاب کرو، انہوں رب دی بارگاہ دے قریب کرو۔ جب موسیٰ آئے آپ نے بیان کیتا، آپ نے فرمایا کہ اللہ دے مال چو زکاة دینی ہے، زکاة ضروری ہے۔ جدوں انہیں کیا نا، جدوں موسیٰ نے فرمایا تو انہیں کیا کہ کیا ہے ہر عام و خاص دینی ہے؟ جناب موسیٰ نے فرمایا کہ ہر عام و خاص تے ہے، چاہے تیرے کل مال ہے چاہے میرے کل مال ہے، زکاة ادا کرنی ہے۔ انہیں کہا اچھا زکاة تے بعد چو دیواں گے، کیا تسی اسی ایک گل سن رہے ہیں کہ تسی فلاں عورت دے نال بدکاری کیتی ہے، پہلے اس دا جواب دیو نا۔ جناب موسیٰ نے فرمایا کہ بلاؤ ذرا انہوں کی دے نال تسی کہہ رہے ہو؟ جدوں عورت حاضر خدمت ہوئی، جناب موسیٰ نے فرمایا 10 تینوں میرے نبی ہون دا واسطہ، اللہ دے وحدہ لا شریک ہون دا واسطہ، اگر تے گل سچی ہے تاں بھی دس دے، اگر گل جھوٹی ہے تاں بھی دس دے۔ ان دا دل ڈر گیا، انہیں کہا میں اللہ دے نبی تے تہمت لاواں نہیں۔ انہیں کہا کہ جڑا کم اے قارون میرے کو کروانا چاہ رہے ہیں نا، اے کم کدی نہیں ہونا۔ اے اللہ دے نبی نے، اے پاک نے اے کم اتنے پیسے دے کے میرے کو کروانا چاہیا اور اے تہمت لگوانا چاہی، میں کام نہیں کرنا۔ جدوں اے ہویا جناب موسیٰ نے رب دی بارگاہ دعا کی تھی، مولا اے نے آج تیرے نبی نو ذلیل کرن دا ارادہ کیتا ہے، تم یہ نو ذلیل کر دے۔ جناب موسیٰ نے حکم دیتا زمین نو خز، زمین پکڑ لے انو۔ روایت دے الفاظ نے کہ جدوں حضرت موسیٰ نے فرمایا او قارون اور اس دے نال ایک بندہ، صرف 2، باقی سارے سے کل ہٹ گئے، دور ہو گئے، اے 2 بندے سن۔ جدوں موسیٰ نے فرمایا نا کہ زمین انہوں نگل جا، روایت دے الفاظ نے کہ او قارون زمین اندر دھنس گیا، اپنے گوڑیاں سمیت دوبارہ حکم دیتا، اپنی کمر سمیت دھنس گیا، تیسری بار پھر حکم دیتا، اپنے سر تک زمین اندر دھنس گیا۔ ان گڑ گڑا کے کہندے کہ میں نو معاف کر دو، غلطی ہو گئی ہے، میں زکاة دیاں گا، سارا کچھ کراں گا، اپنا مال دیواں گا۔ لیکن جناب موسیٰ دی حالت جلال والی، آپ نے فرمایا نہیں، پھر حکم دیتا، زمین برابر ہو گئی، اے زمین دے اندر دھنستا گیا۔ اور صحابی فرماندے نے کہ اے جڑا قارون ہے بروز قیامت تک لگاتار اے زمین دے اندر دھنسایا جائے گا، تھلے جاندہ جائے گا، جاندہ جائے گا۔ اے روایت، اے مکمل واقعہ عرض کرنا مقصد ہے، اللہ نے پورا رکوع قرآن دے اندر اس سے بارہ ذکر فرمایا، ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہ۔ اے پورا رکوع اللہ نے ذکر فرمایا کس بندے دے بارش؟ او بندہ جن نے زکاة دین دا ارادہ نہیں کیتا، جنہوں زکاة حکم اچھا نہ لگا، جنہوں زکاة دینا گوارا نہ ہویا، او دے بارچ اللہ نے اتنی تفصیل دے نال، ڈیٹیل دے نال گفتگو فرمائی۔ اس واسطے قرآن اگر پڑھیا جائے، سانو 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 نہیں 20 سینکڑوں مقامات ایسے ملن گے جنہاں تے اللہ نے اس زکاة دا ذکر فرمایا۔ خیر 3 چیزیں ہو گئیاں، چوتھی چیز والانے ہیں، پھر زکاة تھوڑی گفتگو کر کے انشاءاللہ باقی اگلے جمعہ نو کران گے۔ چوتھا رکن جس دا ذکر اللہ نے سرکار نے ارشاد فرمایا،
بنی الاسلام علی خمس، اسی پہلا بھی سن لیا، دوسرا بھی سن لیا، تیسرا بھی سن لیا، چوتھا رکن، چوتھی بنیاد اسلام دی ہے اے ہون رمضان آنا لے اللہ سانو سارے انو ایمان تے عافیت دے نال رمضان دے نال ملائے، اللہ سانو سارے انو رمضان دیا برکتہ نصیب فرمائے۔ سرکار نے فرمایا چوتھی بنیاد اسلام دی دین دی او اے ہے کہ بندہ رمضان دے مکمل روزے رکھے، اور پنجویں بنیاد فرمائی والحج، کہ اگر بندے کول مال ہے او حج تے جان دی قدرت رکھ دے تے او حج کرے۔ اے پانچ چیزاں نے جنہ تے اللہ نے اسلام دی بنیاد رکھی، اور اے پانچ ارکان اسلام دی بنیاد نے جس بندے دی ذات دے اندر اے ارکان ہون گے او مسلمان ہوئے گا۔ جڑا اینا دے وچوں کسی ایک دا بھی انکار کرے گا، چاہے وہ اللہ دے ایک ہون دی گواہی نہ دے، رسول اللہ دے رسول ہون دی گواہی نہ دے، چاہے وہ زکوٰۃ دا انکار کرے، نماز دا انکار کرے، حج دا انکار کرے، یا رمضان دے روزیاں دا انکار کرے، اے پانچ فرائض نے، پانچ بنیاداں نے، پانچ ارکان نے، ان پنجاں وچوں کوئی بندہ اگر ایک دا بھی انکار کرے گا اس دا اسلام دے نال کوئی تعلق نہیں رہے گا، او مسلمان نہیں کہلائے گا۔ اے پانچ چیزاں نے جنہ تے اسلام دی بنیاد ہے۔ ایک اور دوبارہ حدیث پاک دی عربی سنو، پھر اس تو بعد اسی اگے چلیے۔ سرکار فرماندے نے بنی الاسلام علی خمس شہادت ان لا الہ الا اللہ وان محمد عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ وصوم رمضان والحج۔ سرکار نے فرمایا کہ پانچ بنیاداں نے اسلام دیاں، اللہ دے ایک ہون دی گواہی دینا، رسول اللہ دے رسول ہون دی گواہی دینا، اور دوسری نماز قائم کرنا، زکوٰۃ دینا، رمضان دے روزے رکھنا اور حج ادا کرنا۔ اللہ تبارک و تعالی نے دین اسلام نو جن چیزاں دے نال عزت بخشی ان میں ایک چیز زکوٰۃ بھی ہے۔ اگر بندہ غور کرے اپنی عقل دے نال ہی سوچے نا، زکوٰۃ نو بندہ ویکھے زکوٰۃ دئیے تے پھر کی ہونا ہے اور نہ دئیے تے کی ہونا ہے، اگر بندہ سوچے نا گل پھر بھی حل ہو جاندی ہے۔ کتنا سونا نظام ہے اسلام دا، کتنا خوبصورت نظام ہے اسلام دا، کہ اللہ نے سب دی حالت برابر نہیں رکھی۔ اللہ چاہتا تے ہر ایک نو مالدار کردہ، اللہ چاہتا تے ہر ایک کو اس دی ضرورت دے مطابق ہی پیسہ ہوندہ، ود ایک روپیہ نہ ہوندہ، اللہ چاہتا کسی کو کچھ بھی نہ ہوندہ۔ اے اللہ نے حالات مختلف کیوں رکھے نے؟ اس دی حکمت ہے، اے امتحان ہے۔ کسی کو اللہ امتحان لیندہ ہے کچھ دے کے، اور کسی دا امتحان ہوندہ ہے کچھ لے کے۔ بندہ یہ نہ سمجھے کہ جناب مال آ گیا تے بس اللہ میرے تے راضی ہے، نہیں۔ ساڑھے مسلمانوں تو زیادہ مال دنیا چ کافروں کول موجود ہے، کیا اللہ انہوں تے راضی ہے؟ معاذ اللہ، وہ کافر نے، کفر کر رہے نے، اللہ دے انکار کر رہے نے، اللہ انہوں یہ مان رہے ہیں مال انہوں کول ساڑھا تو بال ہے۔ کیا مال ڈھیر ہونا اللہ دے راضی ہون دی علامت ہے؟ ہرگز نہیں، بالکل بھی نہیں، ورنہ انہوں تے رب ڈھیر راضی ہوئے کیونکہ انہوں کول مال چوک ہے، انہوں کول طاقت چوکی ہے، انہوں کول چیزاں زیادہ نے۔ اے اللہ نے حالات مختلف رکھے نے، اور ہر حالت وچ اللہ امتحان لیندہ ہے۔ کسی نو مال دیتا اور مال دے کے امتحان لیا، کسی نو مال نہیں دیتا مال نہ دے کے امتحان لیا۔ اگر بندہ سوچے نا دماغ دے نال کہ یار حالات مختلف نے، حالت سب دی ایک نہیں ہوندی، کسی کو مال ڈھیر ہے کسی کو تھوڑا ہے، اگر اللہ نے اے نظام بنایا ہے تو پھر ہر ایک دا گزارا ہوندہ رہے گا۔ کس طرح کہ زکوٰۃ دین والا جدوں اپنے مال جو زکوٰۃ دے کے کسی غریب دی مدد کرے گا، انہوں پیسہ دے گا، انہوں مال دے گا، تو او دا کوئی جانا نہیں، او دا 2.5% جنہا انہیں ادا کیتا ہے مالدار نے، انہوں کوئی نقصان نہیں ہونا، بلکہ اللہ مزید انہوں ودا کے دینا ہے، اور جنہا غریب ہونا ہے اس دا بھی نظام چل جانا ہے، او دا بھی چلہ چل پونے، او دا بھی گھر دے حالات سدھے ہو جانے نے۔ اے زکوٰۃ اسلام دی بڑی خوبصورت تعلیم ہے۔ آج بھی اگر یہ بات بڑی مضبوط اور بڑی پکی تے پیڑی ہے اور بڑی دعوے دے نال گل ہے، آج بھی اگر مسلمان زکوٰۃ مکمل ادا کرنا شروع کر دین تو میں نہیں سمجھدا، بلکہ ہو ہی نہیں سکتا کہ کوئی غریب اپنی غربت برقرار رہے۔ ایک محلے اندر اگر 100 افراد نے، سوچو کم از کم 30 افراد صاحب حیثیت ہوندے نے، او زکوٰۃ انہوں تے فرض ہوندی ہے، 70 غریب
تری جڑے نے وہ امیر نے، اگر اے 3 بندے اپنی زکات کما حقو ادا کرن، جتنی بندی اتنی ادا کرن اور انہیں 17 اندر تقسیم کر دین، انہاں دا مال اللہ اور ودا دے گا، اور انہاں دے مال دی وجہ تو اللہ غریباں نو بھی جڑا او روزی داون واسطے ذریعہ بن جائے گا۔ دین اسلام نے ایک بڑا ہی خوبصورت پہلو سانو عطا فرمایا کہ امیر زکات دیں گے اور غریب وصول کرن گے، اس طرح اللہ تبارک و تعالی دعا دے واسطے رزق دی فراوانی فرما دے گا۔ اور یاد رکھنا، ساڑھے ذہن جو وسوسہ آ جاندہ ہے بعض اوقات کہ یار ہن میں زکات دینی ہے، میرا مال گھٹ ہی نہ جائے۔ بظاہر تے گھٹ دے، بظاہر اگر 1 لاکھ دے وچوں 2500 500 دینا ہے، بظاہر 500 کم ہو رہے ہیں، لیکن اے گل کدی نہیں، اے گل ذہن جو کیوں بول گئی ہے کہ سرکار نے ایک دفعہ مسجد نبوی وچ بہ کے قسم اٹھا کے ارشاد فرمایا، خدا دی قسم، سرکار دے الفاظ نے، اللہ دی قسم کہ اللہ دی راہ وچ دتیاں کدے بھی گھٹ نہیں ہوندا۔ اور کتنی سرکار نے اس سے فضائل ارشاد فرمائے۔ صرف قرآن ہی پڑھ لیا جائے نا، صرف قرآن ہی پڑھ لیا جائے۔ قرآن جو اللہ کہندہ ہے کہ جنہا رب دی راہ وچ دیندہ ہے نا، وہ دی مثال پتہ ہے کہ اس ایک دانے طرف دانے والے جن نے 7 بالیاں اگائیاں، ہر بالی 100 دانا، یعنی مثال دے کے سمجھایا کہ جنہا ایک دانا دے گا اللہ بدلے میں 700 عطا فرمائے گا۔ قرآن تے ہر ایک نو ایمان ہے، اور قرآن تے ایمان نہ ہوئے تو بندہ دا ایمان ہی کوئی نہیں۔ ہر حرف حق سچ لازم ہے اس تے ایمان لانا، اور اس میں منگنا ضروری ہے۔ جو قرآن کہہ رہے ہیں کہ جب رب دی راج ایک دانا دے گا اللہ 700 دینے نے، اور سب تو کم درجہ ہے۔ اگے فرمایا کہ اللہ کو اور بھی بہت کچھ ہے، اللہ مزید عطا فرمائے گا، اور اگے مزید فرمایا جنہوں اللہ چاہے اس تو بھی زیادہ عطا فرمائے۔ یہ ہر عام خاص دے واسطے ہے نا کہ جب ایک دانا دے گا اللہ اس نے 700 بدلے اندر عطا فرمائے گا۔ ایک وسوسہ کدے بھی ذہن چ نہ لایا جائے کہ میں زکات دیواں گا، میں وہ راہ دیواں گا تو کم ہوئے گا۔ بظاہر کم ہو رہے ہیں، لیکن اللہ تیری سوچ تو ود کے تینوں دوبارہ پلٹا کے بدلے دے اندر عطا فرمائے گا۔ اس سرکار نے سانو ارشاد فرما دیتا، قرآن دے اندر یہ الفاظ آ گئے نے، سانو یقین ہے کہ اساں اگر او راہ وچ دیواں گے اللہ گھٹائے گا نہیں، مزید ودا کے عطا فرمائے گا۔ مزید اگلے جمعہ انشاءاللہ اس دے اتے احادیث، اور احادیث ختم کرن تو بعد، ختم تو نہیں ہو سکتیاں، خیر پوریاں مکمل بیان نہیں ہو سکتیاں، چند ایک احادیث منتخب بیان کرن تو بعد انشاءاللہ اسی اگلا سٹیپ زکات دے مسائل اس طرف جاواں گے، ضروری مسائل سکھاں گے۔ اللہ سانو سارے انو دین اسلام دی بنیادی معلومات حاصل کرنے توفیق عطا فرمائے۔ اور آخری گل اور ضروری اہم ترین گل یاد رکھو، سرکار نے فرمایا کہ ہر مسلمان تے علم دی طلب فرض ہے۔ مطلب کہ محدثین فرماندے نے کہ جڑا بندہ زندگی دے جس شعبے اندر ہے نا، اس نو اپنے شعبے دے حوالے دے نال مسائل سکھنا فرض تے لازم نے۔ ہوں ایک بندے کو مال ہے نا، وہ کاروباری آدمی ہے، مالدار ہے، اللہ نے انہوں مال دیتا ہے، تو یاد رکھو اس دے واسطے مال دے حوالے دے نال سارے مسائل سکھنا فرض لازم ضروری نے کہ مال کیویں کمانا ہے، اور حلال حرام تمیز کرنی ہے، کیویں خرچ کرنا ہے، زکات دینی ہے، کیویں دینی ہے، کتنی دینی ہے، کنوں دینی ہے، یہ ساریاں چیزاں اس بندے تے سیکھنا فرض نے۔ اور انشاءاللہ اسے فرض تے عمل کیتا جائے گا، اور کوشش کروں گا کہ ڈھیر ساریاں چیزاں تھانوں اختصار دے نال 2-3 جمعے اندر بیان کر دیواں۔ اللہ تبارک و تعالیٰ سانو سارے نو مسائل دلچسپی دے نال سکھن دے، سنن دے، سمجھن توفیق عطا فرمائے، اور سب تو وڈی گل اللہ سانو سارے نو عمل دے توفیق عطا فرمائے۔ آمین بجاہ نبی الامین صلی اللہ